تجری من تحتها الانہار واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر آن دا اور مل بیٹھن دا جو موقع میسر آیا، دعا فرماؤ اللہ ساڈی سارے دی اس حاضری نو اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو ساڈی سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ جماعت دے بہترین خطیب مولانا محمد فاروق عاصم حفظہ اللہ اپنے خیالات دا اظہار فرما رہے سن۔ مولانا عامر عثمان اور انہاں دے رفقاء احباب جماعت نے جس ذوق اور محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، اور تسی حضرات جس محبت دے نال تشریف فرما ہو، اللہ ساڈی سارے دی اس مل بیٹھن والی مجلس نو انشاءاللہ الرحمن یقیناً نجات دا سبب بنا دیں گے۔ صبح تو لے کے شام تک ایک مزدور محنت کردا ہے، مزدوری کردا ہے، او دی محنت دے مختلف انداز ہو سکتے نے۔ ایک بندہ سارا دن دابڑا اٹھاندا ہے، مزدوری کردا ہے، مستریاں دے پیچھے آن جان لگا رہندا ہے او بھی مزدور ہے۔ ایک مستری صاحب نے او اپنا شعبہ اونا دا ہے، اپنا کام کردے نے، ہے او بھی مزدور ہے۔ اے دی مزدوری 700-800-900 روپے ہے، او دی مزدوری کو 2000-1500 ہے۔
ایک مزدور کارخانے دے اندر کام کردا ہے، سارا دن ڈیوٹی دیندا ہے، صبح تو لے کے شام تک یا شام تو لے کے صبح تک ہے، وہ بھی مزدور ہے، وہ دی کو 4 ٹکے ود مزدوری ہوئے گی۔ اور اگر مزدور دل لگا کے کم کرے، محنت کرے، ایک مہینے دے بعد فیکٹری دا مالک، کارخانے دا مالک مہینے بعد یا سال بعد خوش ہو کے کچھ نہ کچھ او دی اضافی مدد کردا ہے، محبت کردا ہے، تعاون کردا ہے، او تے خرچ کردا ہے۔ اے مزدور سارے ہی اسیں تسیں مزدور ہاں دنیا دے اندر، تے اے دا صلہ ملنا مرن دے بعد دنیا دے اندر بھی اللہ ذوالجلال بے شمار اپنی رحمتاں دا نزول فرماندے نے۔ مال، دولت، عزت، شہرت، کاروبار، فقار، یہ ساریاں چیزاں اللہ ذوالجلال والاکرام عطا فرماندے نے۔ تے جے قسمت ہوئی چنگی تے 4 دن دنیا تے گزارے ہوئے اللہ رسول دے احکامات دے مطابق، تے پھر اے دا اجر مرن دے بعد قبر اندر تے قبراں چو اٹھن دے بعد میدان حشر چو بالآخر اللہ ذوالجلال نے جنت دی شکل اندر عطا فرمانا ہے۔ دعا فرماؤ اللہ سانو سارے انو اے دا بدلہ جنت عطا فرما دے۔ ہولی ہولی آمینہ دے وجہ تو اڈا گجرانا چھڑن نو جی نہیں کرتا پیا، آمین تے کہو۔ اللہ سانو اے دے بدلے جنت الفردوس جیسی نعمت عطا فرما دے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں تے ظلم نہیں کر دے، زیادتی نہیں کر دے۔ اے نہیں ہو سکتا، اے اسی تسی تے کر سکنے ہیں۔ ایک بندہ سارا مہینہ محنت کردا ہے، مزدوری کردا ہے، تے مہینے بعد حالانکہ نبی علیہ السلام نے فرمایا پسینہ سکن تو پہلا مزدور دی مزدوری انہوں ادا کرنی چاہیے، لیکن ایسے لوگ بھی پائے جاندے نے جڑے آندے نے جا لئی جاندی ہوتے لیلہ نہیں ہو دیندہ۔ رب ظلم نہیں کردا، بندہ ایک دوسرے تے ظلم کردا رہندہ۔ رحمان کسے دا حق نہیں رکھ دے، اللہ کسے تے ظلم تے زیادتی نہیں فرمان دے۔ رب العالمین بدلہ جزا ضرور عطا فرمان گے، اور درجہ بدرجہ جنہ ایمان زیادہ جنہ ایمان وعدے اللہ انہ بدلہ بھی زیادہ عطا فرمان گے۔ اور اسے واسطے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے جزاؤہم عند ربہم جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں اسی اپنے پیارے انہوں بدلہ عطا فرماواں گے، اور خدا دی قسم اللہ کولوں بدلہ بھی بڑا اعلیٰ نصیب ہوندا ہے۔ نبی علیہ السلام نے اس واسطے ارشاد فرمایا، آپ فرماندے نے اللہ کولوں جدو منگو جنت الفردوس منگیا کرو۔ جدو منگو، سمجھ آ رہی جے؟ سمجھ آ رہی؟ مینوں کوئی نہیں آ رہی، بھی پتہ نہیں سپیکر اندر لگے نے باہر لگے نے، کوئی آواز تھوڑی صاف کرو، اے کولر بند کر دو، میرا خیال ہے بھی شاید شور ہے، اے دی آواز تھوڑی جی نا سمجھ نہیں آ رہی بھی میں بولن کی ڈیا ہوا تو یہ سنن کی ڈیا نے، آواز بے شک ذرا ہلکی کر دیو، ذرا سمجھ آئے کہ ماشاءاللہ تسی بڑی محبت دے نال تشریف لے آئے ہو۔ شور اور سمجھ نہ آنا فائدہ کوئی نہیں، بیٹھن دا غور فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دے نے جزاؤہم،
اور نبی علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے اللہ کولوں جدوں منگنا ہے جنت الفردوس منگیا کرو سبحان اللہ نبی علیہ السلام دا فرمانے گرامی جنت دے بہت سارے درجے نے اور سب نالوں اعلیٰ سب نالوں اچا جنت دا درجہ ہے جنوں جنت الفردوس آکھیا جاندا ہے اور آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جنت الفردوس دے اتے رب دا عرش جنت الفردوس دے اوپر اللہ ذوالجلال دا عرش اس واسطے جدوں منگو اللہ کولو جنت الفردوس دا سوال کریا کرو ایتھے رب العالمین فرما رہے نے جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار فرمایا اسی بدلہ عطا فرماؤں گے اللہ ذوالجلال دی طرفوں بدلہ میسر آئے گا عند ربہم اپنے رب کولوں بدلہ پائیں گے اور یار بدلہ ہے کیڑی شہدہ ذرا تاریخ دے چہرے دی نقاب کشائی کریے تاریخ دی ورق گردانی کریے پیارے پیغمبر علیہ السلام دے پیارے آنو دیکھئے جنہ اسلام دی خاطر قدم قدم تے امتحان اٹھائے نے قدم قدم تے آزمائشاں دا سامنا کیتا قدم قدم تے پریشانیاں تے دکھاں دا سامنا کیتا ہے پیارے پیغمبر علیہ السلام دے یاراں نے اسلام دی خاطر کنیاں پریشانیاں اٹھائیاں نے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے انہاں آزمائشاں دا بدلہ میں جنت دی شکل وچ عطا فرما دیواں گا میں جنت دی شکل اندر ایدہ بدلہ عطا فرماواں گا رہن دو جی بس کرو آواز اتھے رہن دو میں جنت دی شکل اندر ایدہ بدلہ عطا کرانگا سبحان اللہ اور آؤ ذرا غور فرمانا پیارے پیغمبر علیہ السلام دے غلام آپ دے جان نثاراں آپ دے حبداراں نے کیوں نہ اللہ کولوں ایسے بدلے پائے نے یا قیامت تو بعد جنت دی شکل اندر پانگے غور کرے آجے کوئی معمولی امتحان دے نہیں نہ آئے ایک دن کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ انج شہروں باہر نکلے نا میرے محبوب علیہ السلام دی نگاہ نبوت پہ آپ دے پروانے حضرت عمار رضی اللہ تعالی عنہ حضرت یاسر رضی اللہ تعالی عنہ حضرت ماں جی سمیہ سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہ اینج ظالم ابو جال دے حواریانے ابو جال دے جلادانے انہوں پکڑیا ہویا تے پریشان کر دینے پہ اینج تپ دیاں ریتاں تے سیدانوں لٹایا جا رہے آئے حضرت یاسر نو پانیاں دے اندر غوطے دیتے جا رہے نے حضرت عمار نو ماریا کٹیا جا رہے قصور کیے گناہ کیے جرم کیے انہاں دی غلطی کیے کہن لگے گل ایوے محمد دا دامن چھڑ دیو صلی اللہ علیہ وسلم فرمان لگے جان جا سک دیے نبی دا ساتھ چھڑ سک دے مصطفیٰ دا ساتھ نہیں چھڑ سک دے اور حیرانگی دی گل ایوے کہ لالچ سوائے جنت دے وقتی نہ کسی عہدے دا لالچ نہ کاروبار دا لالچ نہ دولت دا لالچ نہ مال دا لالچ کوئی لالچ نہیں ایک کوئی لالچ ہے کہ اللہ جنت دا حقدار بنا دیں گے سبحان اللہ ایک کوئی لالچ ہے آخرت دا لالچ دنیا دا لالچ کوئی نہیں اور پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ اپنے غلامانوں
خوش خبریاں جنت دیاں سنا رہے نے. ہن ویکھو ماڑے ماڑے غریب. اور یہ کوئی وجہ ہے کہ ہرقل دے دربار اندر جناب ابو سفیان اجے مسلمان نہیں سن ہوئے, بعد مسلمان ہو گئے نے رضی اللہ تعالی عنہ. ہرقل دے دربار چ کھڑے نے. ہرقل کہن لگا میں سنیا تواڈے نال او دی کوئی رشتہ داری ہے قریبی ساکہ داری ہے؟ کہن لگے بالکل. ہرقل کہن لگا میں کچھ چند تیرے کو سوال کرنے نے اس نبی دے بارے جڑا اپنے آپ نو نبی کہلاندا ہے, تے مینوں انہاں سوالاں دے جواب ذرا ٹھیک ٹھیک دینے نے. کہن لگے جی بالکل دیاں گا. معلوم ہوندا بندہ دنیاوی لحاظ نال ہرقل بھی بڑا سیانا سی. انہیں ابو سفیان دے سجے کھبے یہ نال جڑے کو مکے دے سردار سن یا ہور کاروباری تجارت دے معاملے چائے سن یہ نال بٹھا دیتے. کہن لگا اگر کسی موقع تے اے غلط بیانی کرے تے تساں تصحیح کر دینی ہے. ابو سفیان آندے نے پہلی گل تے اے سی بھی مینوں خدشہ سی کہ اگر میں محمد دے بارے صلی اللہ علیہ وسلم کوئی غلط بیانی کیتی تے جے میرے سجے کھبے جڑے میرے نال دے نے جے انہاں چو کوئی بول پیا تے میرے پلے کچھ رہنا نہیں. وہ آکھن گے چوری جھوٹ بولن ڈیا. اچھا چلو اے گل ہے بھی وقتی طور تے او اگر چپ بھی کار رہن نہ بولن میری گل تے خاموش ہو جان تے تد بھی انہاں نو اے تے پتہ لگ جائے گا کہ میں جھوٹ بولن ڈیا. تے انہاں دے ذہن وچ آئے گی مکے دا چودھری ہو کے تے جھوٹ بولدا اے پیا. ہن تے ماشاءاللہ جیڈا وڈا لیڈر ہے اوڈا وڈا جھوٹا ہے, جیڈا وڈا قائد ہے اوڈا وڈا کذاب ہے, جیڈا وڈا لیڈر ہے انہیں زیادہ جھوٹ بولدا ہے. اور اسی سمجھنے ہیں ماشاءاللہ بلے بلے جی اس تو وڈا لیڈر دنیا دے اندر کوئی نہیں. ابو سفیان کافر اجے مسلمان نہیں. آندا ہے میں انہاں دے سامنے اپنا امیج خراب نہیں کرنا چاہندا. اے آکھن گے چودھری ہو کے تے جھوٹ بولدا اے بیا, غلط بیان نہیں کردا اے بیا. ہن ہرقل نہ سوال و جواب ہون لگے نے. ہرقل نے اور بہت سارے سوال کیتے. ایک سوال اے کیتا کہن لگا اے چودھری صاحب ابو سفیان اے گل دسو کہ جڑے لوگ محمد دا کلمہ پڑھ دینے پہ صلی اللہ علیہ وسلم او امیر نے کہ غریب نے, ماڑے نے کہ تگڑے نے. ابو سفیان بڑی حقارت نال کہن لگا ہو جناب کی پوچھ دے ہو, ماڑے ماڑے غریب غریب اور ساڈے نوکر ساڈے خادم ساڈے غلام ساڈے ملازم انج دے ماڑے ماڑے لوگ تے دا کلمہ پڑھن ڈے نے. تے انہیں جیڑا جواب دیتا کہن لگا گل اے وے نبیاں دا کلمہ پہلے پہل غریب ہی پڑھ دے نے, پہلے پہل نبیاں دا کلمہ ماڑے غریبی پڑھ دینے. اچھا ایک اور سوال ہے اے دسو کہ جیڑا او دا کلمہ پڑھ لیندا ہے پھر کدی اونوں چھڈ کے واپس بھی گیا ہے کہ نہیں؟ ابو سفیان آندا اے ہی تے رونا ہے, اے ہی تے سب تو وڈی پریشانی ہے بھی ماڑے نے ہے بھی غریب نے پلے بھی شے کوئی نہیں. پر جیڑا ایک واری او دا کلمہ پڑھ لیندا ہے مردہ مر جاندا, محمد دا ساتھ چھڑدا مردہ مر جاندا ہے, جان دینا گوارا کر لیندا ہے, برادری چھڑنا گوارا کر لیندا, وطن چھڑنا گوارا کر لیندا, رشتہ داریاں نو خیر باد کہنا گوارا کر لیندا, ماپے اولاداں نو چھڑ دیندے نے, اولاداں ماپیاں نو چھڑ دیندیاں نے, پر محمد دا کلمہ چھڑ دے. اور بھی کئی سوال کیتے میں او دی تفصیل چ نہیں جانا چاہندا. تے آخر تے جیڑا تبصرہ ہرقل نے کیتا او بھی سنن والا. ہرقل کہن لگا چودھری صاحب اے جن سوال میں کیتے نے
تے انہاں سوالاں دے جواب تساں دیتے نے، اگر اے سچے نے صحیح نے اور یقیناً صحیح ہون گے تے پھر میری گل دھیان نال سن لو، ایک وقت آئے گا جتھے میں بیٹھا ہاں ایتھے بھی حکومت محمد دے غلاماں دی ہوے گی صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے محبوب لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دے می پانا، یعنی آمنہ دے لال علیہ السلام دے منن والے ماڑے ماڑے غریب غریب، اور میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا عمار نو ستایا جا رہا، جناب یاسر نو ماریا جا رہا، بی بی سمیہ نو پریشان کیتا جا رہا، اج میرے آقا نے اپنی نگاہ نبوت نو اٹھایا، میرے آقا فرماندے نے اسبرو یا آل یاسر، اسبرو اے یاسر تے یاسر دے گھر والے، اور میں اللہ دا نبی کہہ رہا ہوں اجے حالات ایسے نہیں، اجے میرے کو اتنی فوج نہیں میں مکے دیاں چدراواں دا مقابلہ کر کے تانوں چھڑا سکاں، پر اے میری گل نوٹ کر لو، اسبرو یا آل یاسر فإن موعدکم الجنہ، میں اللہ دا نبی گارنٹی دے رہا ہوں اللہ نے تواڈے محل اپنے جنتاں وچ بنا دیتے نے، میں نبی ہو کے گارنٹی دے رہا، لوگو ساڈا اسے واسطے ایمان ہے، اسے لئی ساڈا عقیدہ ہے، کائنات دا بڑے تو بڑا خطیب ہوئے، بڑے تو بڑا مولوی ہوئے، بڑے تو بڑا لیڈر ہوئے، بڑے تو بڑا راہبر ہوئے، بہت بڑا رہنما ہوئے، بڑے تو بڑا مقتدا ہوئے، دنیا دے اندر ہر بڑے تو بڑا اور ہر چھوٹے تو چھوٹا غلطی کر سکتا ہے، میرے مصطفیٰ دی زبان تو بولو غلطی ہو سکتی نہیں، کیوں؟ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی زبان نبوت تو نکلے الفاظ غلط نہیں ہو سکتے، وجہ کی ہے؟ وجہ اے وے میرے محبوب جدوں بول دے نے اللہ دی وحی نال بول دے نے، آقا جدوں بول دینے اللہ دے آرڈر نال بول دینے، اپنی مرضی نال نہیں بول دے، اور بول دے کیویں نے جدے لباں دے اتے رب بول دائے، جدے لباں دے اتے رب بول دائے، سونا رحمتہ موتی رول دائے، او دا بولنا رب دا کلام آیا، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا، اور کون مصطفیٰ تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے، جدے حسن تے رب وی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، جدے حسن تے رب وی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، تاہا یاسین مزمل دے، تاہا یاسین مزمل دے، پا رب کولوں لقب تے شان آیا، میرے تے تواڈے آقا جناب محمد
علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ دے منن والیاں نے منیا تے منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے آ جڑے قدم قدم تے امتحان پہ ویندے ہو، ہر قدم تے جڑے دکھ ویندے ہو، میں کائنات دا رب کہہ رہا جزاؤہم عند ربہم، انہاں دا بدلہ رب العالمین نے عطا کرنا ہے کیڑی شکل اندر؟ تجری من تحت حل انہار، ایسے جنتاں دی شکل اندر جتھے اللہ نے دودھ دیاں نہراں چلا چھڑیاں نے۔ سبحانہ، بلکہ قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو اسا ایسے بہشت برین تیار فرمائے نے، ایسا پانی مم ماء غیر آسن، ایسا پانی جیڑا خراب ہونا ہی نہیں، ایسا دودھ جیڑا دودھ پھٹ ہونا، ایسا شہد جیڑا شہد خراب ہونا۔ میں تفسیر دیکھ رہا سا، نبی علیہ السلام نے فرمایا اے ساڈے دنیا تے سمندر ہے نا، جنہ جنہ علاقیاں نو لگدا ہے جنہ زمین دا حصہ، اور اج تک کسی نو اے نہیں پتا زمین شروع کتھوں ہوندی ہے تے ختم کتھے ہوندی، آسمان دا چھت شروع کتھوں ہوندا ہے ختم کتھے ہوندا ہے؟ سمندر پانی پانی نظر آ رہا، پانی پانی نظر آ رہا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے جنت وچ دودھ دا سمندر ہے۔ کادا ایتھے 150 روپے کلو تے او بھی پانی نہیں پاؤڈر، یعنی سوچی سمجھی سکیم دے تحت قوم نو نشئی بنایا جا رہا ہے، سوچی سمجھی سکیم دے مطابق قوم نو ہائے موت دے منہ اندر تکے لیا جا رہا ہے۔ کدی آندے ہوندے سا پانی والا دودھ لبدا ہے، ہن پانی والا لب جائے تے بڑی گل، ہن پانی والا لب جائے تے بڑی گل ہے، ہن پاؤڈر ماشاءاللہ لبدا ہے تے دودھ کادا بندا ہے؟ کھاد دا۔ تے تانوں پتہ ہے کھاد وچ ماشاءاللہ بڑی طاقت، کھاد وچ بڑی، جس قوم دے بچیاں نے کھاد والا دودھ پی کے جوان ہونا ہے انہاں پھر فیس بک ہی چلانی ہے، جہاد تے پھر گھر بیٹھے نے۔ اللہ نبی علیہ السلام نے فرمایا سمندر وچ جنت وچ دودھ دا مجھاں چوگے نہیں رب نے اتھے نہراں چلانیاں، جنت وچ دودھ دا سمندر تے میرے آقا فرماندے نے جنت وچ شہد دا بھی سمندر، جنت الفردوس جیڑی ہے نا، نبی علیہ السلام نے فرمایا ایتھوں ساریاں نہراں چلنیاں نے جنت وچوں، دودھ دیاں نہراں، شہد دیاں نہراں، شراب طہور دیاں نہراں، دودھ ایسا جیڑا خراب نہیں ہونا، شہد ایسا جیڑا برباد نہیں ہونا، پانی ایسا جیڑا خراب نہیں ہونا۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایسیاں جنتاں رب عطا فرمائے گا جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحت حل انہار خالدین فیہا
ابدا اے عرشاں والے ربا کسے دی عمر 40 سال کسے دی 50 سال کسے دی 60 70 سال 80 90 سال اللہ سونے چلو ایک بندے دی عمر 60 سال بھی ہے او دے وچوں کو 10 12 سال پہلے کڈ لو انہوں بچپن دے اندر گنیا جائے گا باقی جناب کو 50 سال رہ جاندے نے انہاں 50 سالاں چ وہ غلطیاں بھی نے کوئی کمیاں بھی نے کوئی کوتاہیاں بھی نے کوئی گناہ بھی نے اللہ سونے باقی جیڑی نیکیاں والی زندگی ہے وہ تے بڑی تھوڑی رہ جائے گے اللہ جنی کو عمر نیکیاں والی ہے کہ اونا کو چر انہاں نو جنت وچ رکھو گے فرمایا نہیں نہیں خالدین فیہا ابدا جیڑا ایک واری میرے جنت وچ داخل ہو گیا مڑ کے نکلنا اور جنت ہے نا ہی ایدہ اے نہیں ادھروں واڑی جاؤ تے ادھروں کڈی جاؤ اے جنت نہیں جنت ہے ہی ہووے جدے وچ جانا ہے تے پھر ہمیشہ ہمیشہ اوتھے رہنا ہے باہر نکلنا ہی نہیں کسے کڈنا ہی نہیں خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ایتھے پروانو ایک گل نوٹ کرن والی جے اسی گناہگار اسی خطاکار تے سیاکار ہر قدم تے گناہ ہر قدم تے غلطیاں ہر قدم تے جرم ہر قدم تے اللہ دیاں نافرمانیاں اسی تے گناہگار میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نال اگر اسی اپنا موازنہ کرنا چاہیے اللہ دی قسم ہے انہاں دے پیراں دیاں جتیاں نو جڑی خاک لگ دیے اسی انہاں دا بھی مقابلہ نہیں کر سکدے اور اے میں سمجھنا وا اے خطابت دا رنگ نہیں مولوی صاحب دے علم دا رنگ ٹنگ نہیں آمینہ دے لال علیہ السلام دا خود فرمانے گرامی ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اور میرے صحابہ تو بعد آن والے ہو ذرا موازنہ کرنا چاندے جے تیان نہ کرے آجے اور نہ دے خلاف زبان درازی کرنا چاندے جے ذرا ہوش و حواس نہ بولے آجے میرے آقا علیہ السلام نے فرمایا تواڈے وچوں یعنی صحابہ تو بعد آن والے تواڈے وچوں کوئی بندہ اگر احد پہاڑ دے برابر سونا اللہ دے راہ وچ صدقہ کرے احد پہاڑ 10 تولیاں دا 20 تولیاں دا نہیں تقریباً 5 کلومیٹر چوڑا تے کوئی 12-13 کلومیٹر لمبا احد پہاڑ 1000 ٹن وزنی تے نبی پاک کی فرما رہا نے مدینے دا چونکہ سب تو بڑا پہاڑ احد پہاڑ ہے تا نبی علیہ السلام دی مثال دیتی ہے آپ فرما دے نے تواڈے وچوں کوئی بندہ اگر احد پہاڑ دے برابر سونا اللہ دے راہ وچ خرچ کرے تے میرا صحابی ایک جواں دی مٹھ اللہ دے راہ وچ خرچ کرے تسی او دے ثواب نو پھر بھی نہیں پا سکدے تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کرو میرا صحابی جواں دی مٹھ اللہ دے رستے وچ خرچ کرے تسی تادویو دے ثواب نو نہیں پا سکدے او نبی پاک علیہ السلام دے صحابہ نے اچھا اسی بڑے بھی نیک بن جائیے بڑے متقی تے پرہیزگار بن جائیے ذرا انہاں نہ اگر موازنہ کرنا چاہندے ہو غور کرنے والی گل ہے ساڈی زندگی تھوڑی ہے بہتی ہے بالآخر مرنا تے قبراں دے اندر جانا پھر قبر دیاں اوکھیاں گھاٹیاں دے وچوں گزرنا دعا کریا کرو اللہ سانو موت دیاں سختیاں ویلے اپنی رحمت دا سہارا نصیب فرما
اللہ قبر دیاں اوکھیاں کاٹیاں تے ساڈی مدد فرما، مرنا مرن دے بعد قبر دے اندر جانا، قبر دے مشکل معاملات تے حالات وچوں گزرنا، پھر میدان محشر دے اندر جانا، پھر محشر دے وچوں جدوں فیصلے ہونے نے جہنمیاں جہنم دے اندر ٹر جانا۔ اللہ میری توبہ دعا کریا کر اللہ جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے تے قسمتاں والیاں اللہ دے جنت دا حقدار بن جانا۔ اور جنتاں دے اندر جا چکے نے، مدتاں بیت جان گیا تے ایک ویلا آئے گا اللہ ذوالجلال اپنے انہاں مومن بندیاں نو مخاطب فرمان گے، اللہ فرمان گے اے جنتیو کسے شے دی لوڑ ہے جے؟ یا اللہ ہر شے وادو ہے۔ فرمایا نہیں، پھر بھی فرمایا نہیں اللہ ہر شے وادو ہے، ساڈے وہم تو زیادہ، ساڈے گمان تو زیادہ، ساڈی سوچ تو زیادہ اللہ جنت اندر تیریاں نعمتاں ایک دوسرے تو بڑھ کے نظر آ رہی نے۔ ایتھے ویکھ لے، میں کہا کرنا ایتھے اسی ایک دوجے دے نخرے برداشت کرنے، پراؤنا آ جائے نا تے پوچھن گے پا جی پیپسی پیو گے، 7 اپ پیو گے، مرینڈا پیو گے، کھانا کھاؤ گے، پانی پیو گے، اچھا جی ٹھنڈا پیو گے کہ گرم پیو گے؟ عجیب ساڈا ماحول بن گیا، پراؤنا بیچارہ گرمی چو آیا تو انہوں پوچھن ڈیا بھی چاہ پیو گے، وہ اگے ابلن ڈیا ہے۔ یہ تو نہ پیان والی گل ہوئی نا بھائی، جو کچھ ہے موسم دے مطابق سامنے لے آ کے رکھو، دل کرے پی لے، نہ کرے نہ پیے۔ اچھا بھائی جان ٹھنڈا چلے گا کہ گرم؟ پراؤنا جے سیدھا پدرا ہون ڈیا تے سناؤ پھر بال بول تگڑے نے، ٹھنڈا بھی گیا تتا بھی گیا، سارا ہی گیا۔ مہمان نوازی کرنی چاہیے، اللہ توفیق عطا فرما۔ کہہ دو آمین۔ کرنی تو سا مرضی نہ لے، آمین کہنے سے کوئی عرض نہیں۔ اچھا ایک گل تے مینوں یاد آئی ہے، نسلاں تے بھی گل مکدی ہے، اپنے گھر دا ماحول اچھا رکھیا کرو، اپنے بچیاں دی تربیت اچھی کریا کرو، جو بچیاں نے گھر وچ ویکھنا اوہی کرن دی کوشش کرنی، اور جو گھر دا ماحول ہونا ہے اوہی بچیاں نے بڑے ہو کے تے اسی تربیت نو اپنے سینے نہ لگانا ہے۔ باپ نمازی ہوئے تے بیٹا بھی کوشش کردا ہے نماز پڑھن دی۔ کئیاں کول اسی سننے ہیں اے جی فلاں صاحب دا بیٹا ہے، وہ بڑے ہی مہمان نواز سن، بڑے ہی خدمت گزار سن، مسجد دے اندر کو پراؤنا آ جاندا سی، مہمان آ جاندا سی، سب تو پہلا پراؤنے روٹی لے آ کے کھواندے سن۔ اسی تے ہن پتہ لگ جائے بھی پراؤنا مسیتے آیا تے جتی بھی چوک کے باہرلیاں بروواں تو باہر جا کے پانے ہاں بھئی کھڑاک سن کے مولوی صاحب یہ نہ آکھن بھی ایک پراؤنے دی روٹی کل دیا جے۔ وہ تے جان والا ٹر گیا، مولوی صاحب 4 ہاتھ اس تو بھی اگے لنگے، انہاں بھی اوپرلے سپیکر کھول کے حضرات ایک پراؤنا مسیتے آیا وہ دی روٹی کھال دیا جے بھی تیرے گھر کالی کیڑی پئی ہے، تو ایک پراؤنے نو روٹی بھی نہیں کھوا سکدا۔ گھر دا ماحول بدلیے، بنائیے کہ کل ساڈیاں اولاداں کسے آئے مہمان دی خدمت کرنا ثواب تے اجر سمجھن، اپنے واسطے مصیبت نہ سمجھن۔ ایک آدمی عرب دے صحراء کتے گم ہو گیا، پریشانی دا عالم ہے، لب دیاں چل دیاں دور ایک چونپڑی نظر آئی، کٹیا نظر آئی، گیا باہر کھڑے ہو کے آواز دیتی کہ میں مسافر ہاں، بھوک لگی ہے، پریشان ہاں۔ بی بی صاحبہ نے دروازہ کھولیا، دروازہ کھول کے انہوں اپنے گھر دے اندر بٹھایا، جو طاقت ہے سی وہ لے آ کے کھانا وہ دے سامنے رکھیا تے اجے کھانا وہ پراؤنا کھان ہی ڈیا سی تے اتوں وہ خامند آ گیا، انہیں ہے کون ہے؟ انہیں مسافر ہے بیچارہ، پتہ نہیں کتھوں آیا، بھوکا ہے، بھوک لگی، انہیں ہے پہنچا اتھوں، اساں پراؤنیاں دا ٹھیکہ لیا۔ گھراں دا ماحول بنائیے، اللہ توفیق عطا فرما۔ کھانا شانا کھوایا، فارغ ہویا،
اگلا دن گزریا، پھر سفر کردیاں ایک چونپڑی دوروں نظر آئی، اندر آواز دیتی میں مسافر ہاں، بھوک لگی ہے، کھانا کھانا ہے۔ دروازہ کھولیا گیا، گھر دے مالک نے بٹھایا، جو ہے سی اے دے سامنے لیا رکھیا۔ بی بی صاحبہ غصے وچ آئیاں، کہن لگیاں اساں کو پراؤنیاں دا ٹھیکہ لے آئے، اے مہمان فارغ ہویا، کھانا کھا کے فارغ ہویا تے ہن اے دے سامنے چھارا منظر سی، کل والا بھی اج والا بھی۔ اچانک مسکران لگ پیا، گھر دا مالک کہن لگا جناب مسکران دی وجہ سمجھ نہیں آئی، کہن لگا عجیب حضرت گل ہے، میں دو گھراں چو 2 دن کھانا مینوں میسر آیا، کل ایک گھروں میں کھانا کھادا ہے، کل ایک گھروں میں کھانا کھادا ہے۔ او بی بی صاحبہ بڑیاں چنگیاں سن، لیکن او دا خامد بڑا کپتا سی، بڑا ہی ڈاڈا سی۔ اج کھانا کھادا میاں ہوری بڑے چنگے نے، بی بی بڑی ڈاڈی ہے۔ انہیں آکھیا جے سچی گل پوچھنا ہے تے پھر گل انج، کل جیڑے بھائیے نے تینوں جھڑکاں ماریاں سن او اے دا بھرا ہے، او اے دا نسلاں تے بھی گل مکدی ہے، اصلاں تے بھی تے نسلاں تے بھی گل مکدی ہے۔ اس واسطے پروانیوں اپنے گھراں دا ماحول سازگار، نیکی والا، تقوی والا ماحول بنایا کرو۔ میں دسے رہا ہوں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال نے اپنے محبوب تے قرآن نازل فرمایا جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار۔ میں ایسیاں نعمتاں ایسیاں بہاراں نصیب فرماواں گا، ایتھے رب العالمین ایتھے اسیں ایک دوجے دے نخرے برداشت کرنے آ، جنت وچ جنتیاں دے نخرے میں قربان جاؤں میرا رب برداشت کردا اے پیا۔ او پیارے او جنتیو کسے شے دی لوڑ، یا اللہ ہر شے وادو ہے، فرمایا نہیں پھر بھی یا اللہ ہر شے وادو ہے۔ فرمایا آؤ پھر اج تانوں میں ایک ایسی چیز عطا کراں جیڑی میرے جنت وچ بھی تانوں نہیں لبھی۔ حیران رہ گئے یا اللہ کیڑی شے وے کہ جیڑی اجے تیرے جنت وچ بھی سانوں میسر نہیں آئی، حالانکہ ساڑی سوچ تو بھی زیادہ تیریاں رحمتاں تیریاں مہربانیاں نے۔ جنتیاں نو اور بھی اللہ بڑیاں نعمتاں رحمتاں عطا فرمان گے، بطور خاص 2 انعام اللہ ذوالجلال عطا فرمان گے۔ نمبر 1 اللہ جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے۔ سیابارد کر دینے سونے ہو اسیں رب نو ویکھاں گے۔ ہن تسی اندازہ کرو ہاں کہ جس مالک نو اساں اج تک ویکھیا، کسے مولوی، کسے خطیب، کسے شاعر، کسے مفتی، کسے علامہ، کسے شیخ الحدیث، میں آنا کسے تابی، کسے صحابی، میں آنا کسے نبی بھی دنیا دی آنکھ نال آج تک اللہ دا دیدار کیتا نہیں۔ اللہ ذوالجلال دیاں زیارتاں دنیا دے اندر نہیں کیتیاں، لیکن اس دے باوجود او دی رضا دی خاطر کتے ماراں کھان دے رہے، او دی رضا دی خاطر کدی وطن چھڑ دے رہے، او دی رضا دی خاطر کتے بچے ذبح کروان دے رہے، او دی رضا دی خاطر کتے اپنیاں جاناں دے نذرانے پیش کر دے رہا، او دی رضا دی حالانکہ اپنے رب نو ویکھیا نہیں، تے جدوں جدی رضا واسطے اینا کچھ کر دے رہا، جدوں او داتا سامنے نظر آئے گا، جدوں اللہ سامنے نظر آؤں گے سارے دکھ ہی مک جان گے، ساریاں پریشانیاں ہی دور ہو جان گیا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر صحابہ نو فرما رہے نے، صحابہ عرض کردے نے سونے ہو اسی اللہ نو ویکھاں گے دیدار کران گے؟ فرمایا ہاں۔
14ویں رات دا چڑھیا چن ویندے ہو جی سونےو فرمایا اکھاں نوں کوئی تکلیف تے نہیں ہوندی جی نہیں آپ فرماندے نے جویں 14ویں رات دا چن چڑھیا ہوئے لوگ ویندے نے تے اکھاں نوں تکلیف کوئی نہیں ہوندی ایویں جنت وچ مومن اپنے رب نوں ویکھن گے انج جنت وچ مومن اپنے اللہ دا دیدار کرن گے سبحان اللہ ایک اللہ دا خاص انعام نمبر 2 اللہ ذوالجلال اپنے جنتی بندیاں نوں فرمان گے راضی ہو جاؤ خوش ہو جاؤ اج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا اج دے بعد میں ہمیشہ ہی تواڈے تے راضی رہنا ہے اے سانو کدوں جا کے اللہ دا پیغام ملنا اجے اساں مرنا پھر قبر وچ جانا قبراں چوں اٹھنا حشر وچ جانا حشر چوں فیصلہ ہونا جنت وچ جانا پھر عرصہ دراز دے بعد اللہ ذوالجلال اپنی رضامندی دے سرٹیفکیٹ عطا فرمان گے میں قربان جاواں انہاں دی عظمت تے انہاں دی شان دے کہ جڑے اجے زمین تے چل دے پھر دے نے مکے دیاں گلیاں مکے دے بازاراں دے اندر چل دے نے مدینے دیاں گلیاں بازاراں دے اندر چل دے نے اللہ نے قرآن نازل کر کے آکھیا رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ لوگو اے میرے نبی دے غلام اے میرے تے راضی تے میں انہاں سارے تے راضی ہوں یعنی او زمین تے چل دے پھر دے اللہ ذوالجلال دی رضامندی دے سرٹیفکیٹ مل چکے نے اور ایویں تے نہیں نہ ملے عظمت شان ایویں رب نے عطا نہیں فرمائیاں انہاں نوں دنیا دے اندر وقار تے عزت رب نے ایویں تے نہیں عطا فرمائیاں آخر انہاں کچھ کر کے دکھایا اور میں کہاں گا کہ صحابہ دی شان اندر قرآن دی کوئی آیت نہ پڑھو صحابہ دی شان اندر کوئی حدیث نہ پڑھو انہاں دا شان انہاں ہی کافی ہے انہاں سامنے بہ کے مصطفیٰ دا دیدار کیتا انہاں سامنے بہ کے نبی پاک علیہ السلام دیاں زیارتاں کیتیاں حضور علیہ السلام دا کلمہ پڑھیا پھر اللہ ذوالجلال والاکرام انہاں نال محبت دی تے پیار دی انتہا فرما دیتی ہے اور پتہ جے پیار دا انداز کیے میں کہا کرنا وا کوئی میرے سجن دے بارے میرے یار دے بارے گل کرے میں او دا دفاع کرنا وا کوئی تواڈے سجن ساتھی دے بارے گل کرے تسی او دا دفاع کر دے ہو میرے مالک نو نبی دے غلاماں نال اتنا پیار ہے کوئی انہاں دے بارے زبان چلاندا تے دفاع کائنات دا رب آپ کردا ہے پیا حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ صحابی سن چھوٹی جی عمر سی تھوڑی عمر سی نبی علیہ السلام ایک سفر دے صحابہ نال نے اور اس سفر دے اندر عبداللہ ابن ابی منافق بے ایمان ہر قدم تے اسلام دیاں جڑاں کٹن والا ہر قدم تے نبی پاک علیہ السلام نو نقصان پہنچانے والا اے بھی تے چند کے دے ساتھی اس سفر دے اندر نبی پاک علیہ السلام دے نال نے تے اچانک نہ انصار تے مہاجرین آپس دے اندر ذرا تلخی ہو گئی انصار دے نوجوان بچے کہہ رہے ہیں جانوراں نو اونٹاں نو پانی پہلا اساں پلانا مہاجرین کہہ رہے ہیں اساں پہلا پانی پلانا ایس گل تو ذرا تلخی ود گئی ایتھے بے ایمان عبداللہ ابن ابی منافق بھی ہے انہیں
انصار نو مخاطب کیتا کہن لگا گل سنو تسی انہاں نو کھان نو دیندے رہ پین نو دیندے رہ اے مکیوں لٹے پٹے آئے سن انہاں دے پلے شے کوئی نہیں سی تواڈے تے نہ تے انعام ہی بڑے نے تواڈا تے نہ تے احسان ہی بڑا ہے اے عجیب لوگ نے کہ تواڈے جانوراں نو پہلا پانی بھی نہیں پلان دیندے تے نال انہیں اپنے بد باطن دا اظہار کیتا کہن لگا جی گل سیدھی سیدھی ہے اساں مدینے جا کے نعوذ باللہ انہاں ذلیلاں نو اونجی باہر کٹ دینا ہے استغفر اللہ الیاذ باللہ یعنی نبی پاک دے صحابہ دے بارے انج دی گفتگو کردا ہے بیا حضرت زید رضی اللہ تعالی عنہ چھوٹی جی عمر سنیا برداشت نہ کر پائے غصے دی وجہ تو پریشانی دی وجہ تو آپ دی آنکھاں چو آنسو جے آ گئے دوڑے آمینہ دے لال علیہ السلام دے کول پہنچے اللہ دے پیارے نبی جی محبوب سونے اور اینج دیاں گلاں اس منافق نے کیتیا نے حضور فرماتے نے واقعی جی حضور واقعی میں اپنے کنی سنیا نے نبی پاک نے کبار صحابہ کو بھی پوچھیا صحابہ کہنے لگے حضور یہ بچہ ہے ہو سکتا ہے انہوں گل دی سمجھ نہ آئی ہوئے ادھر خبر او دے تک بھی پہنچی دوڑیا آیا حضور دے کول بیٹھا کہنے لگا جی میں سنیا اینج دیاں گلاں میرے حوالے نہ تواڈے تک پہنچیاں نے یہ گل صحیح ہے حضور فرماتے نے بالکل صحیح ہے میرے تک یہ خبر پہنچی ہے تے قسماں دین لو توبہ توبہ دعائی خدا دی لا الہ الا اللہ محمد رسول اللہ حضور اللہ دی قسمیں والا میں انج دی گل کر سکنا وا سوال ہی پیدا نہیں ہوندا حضور میں نہیں جے آکھیا اللہ دی قسمیں میں نہیں جے آکھیا جھوٹیاں قسماں اٹھا گئے نبی پاک علیہ السلام نو مطمئن کر لیا آمنہ دے لال علیہ السلام نے سمجھیا اے بچہ اے دے کولو غلطی ہو گئی صحابہ نے سمجھیا بچہ اے دے کولو غلطی ہو گئی ہے نبی پاک علیہ السلام نے سفر دا اعلان فرما دیتا صحابہ نے تیاری فرمائی قافلہ چل نکلے آئے حضرت زید بڑی پریشان نے عرشاں والے ربا او جھوٹا ہو گئے تے جھوٹیاں قسماں چگ گئے تیرے نبی دے سامنے سچا ہو گیا اللہ میں سچا ہو کے تیرے نبی دیاں نظراں وچ جھوٹا ہو گیا ماں اللہ تو جان ہے میں جھوٹ نہیں بولیا اللہ تو جان ہے میں غلط بیانی نہیں کیتے میرے مالک کسے طرح اپنے نبی نو دس دے میں جھوٹ نہیں بولیا میں قربان جاواں اوے سچا بندہ ہوئے او دے تے جھوٹی تہمت لگ جائے الزام لگ جائے پریشانیاں ود جاندیاں نے بچے دے بارے پتہ لگ جائے نے جھوٹ بولیا وڈیاں وچ او دا اعتماد ختم ہو جاندا ہے اللہ میں سچا ہو کے جھوٹا ہو گیا او جھوٹا ہو کے سچا ہو گیا اللہ کسی طرح اپنے نبی نو دس دے آندے نے قافلہ جا رہا میں نبی پاک علیہ السلام دی سواری دے نال نال کدی سجے پاسے نال چلنا وا کدی کھبے پاسے نال چلنا وا کدی پیچھے نال نال چلنا وا اچانک میری نظراں پیاں آقا دا سر مبارک جھک گیا ہے آپ دی پیشانی تے پسینے دے قطرے موتی بن بن کے بکھر رہے نے میں سمجھ گیا جبریل آ گئے نے میں سمجھ گیا جبریل آ گئے نے اللہ دے پاک پیغمبر تے وحی آ رہی ہے تھوڑی دیر گزری نبی پاک نے اپنا سر مبارک اٹھایا میری سرکار نے تبسم فرمایا تے میں چونکہ آپ دی سواری دے نال نال جا رہا سا اینج نبی پاک نے ہاتھ لمبا کر کے مینوں کنوں پھڑیا کن تو پھڑ کے ذرا ہلایا تے نال میرے آقا فرماندے نے یا غلام یا غلام اوے کاکا اوے بچیا اوے پترا اوے بیٹا
صدق اللہ حدیثہ کا، عرش والے نے تیری گل دی تصدیق فرما دیتی ہے۔ اللہ نے دسیا یقولون لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ اے میرے اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے او پاویں وڈا ہے، پاویں لیڈر ہے، پاویں سردار ہے، قوم دا لیڈر ہے وڈا پر ہے جھوٹا ہے اے میرے محبوب ہے جھوٹا، اور اے تیرا صحابی پاویں بچہ ہے پر ہے سچا، او وڈا ہے لیڈر ہے جھوٹا ہے، اے بچہ ہے پر سونیا ہے سچا ہے۔ یعنی اللہ ذوالجلال نے محبوب دے غلاماں نال انی محبت فرمائی کہ انہاں دا دفاع کائنات دے رب نے آپ فرمانا شروع فرما دیتا ہے۔ قدم قدم تے اللہ ذوالجلال دفاع کر دینے پیا، اور جیڑا رب انیاں محبتاں اینا پیار کردہ پیا، اے تے دنیا دے اندر عزت عظمت دا ذریعہ تے قیامت دے بارے فرمایا جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا۔ محبوب سونےو اے ساڈے والوں بدلہ ملنا اہل ایمان نو جنت دی شکل اندر، نعمتاں دی شکل اندر، اور دودھ دیاں تے شراب طہور دیاں تے شہد دیاں نہراں دی شکل اندر اللہ ذوالجلال اپنے پیاریاں نو، نبی دے غلاماں نو، اہل ایمان نو انشاءاللہ الرحمن اے بہتر تو بہتر بدلہ اور جزا عطا فرمان گے۔ آئیے اس مالک دے حضور دعا فرمائیے، اللہ جنہ لوگاں نو تساں اے بدلہ عطا فرمانا ہے، سانو بھی اونا نبی دے غلام ہے سونیا، سانو بھی لکھ لے اللہ، نبی دے غلاماں دا سچا غلام بنا دے، اور حضور علیہ السلام دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق نصیب فرما۔ 22 ستمبر جمعرات نماز عشاء دے بعد جامع اسلامیہ سلفیہ نصر العلوم عالم چوک گجراں والے عظمت صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین کانفرنس ہو رہی ہے، مختلف جماعت دے جید علماء کرام خطابات فرمان گے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔